بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا والعاديات قسم نے پمنڈے وہن کو اسن باندے ذبحن پخو کے دل سرا ذبحن پہنے دل سرا چہنی گی قسم نے پمنڈ وہن کو اسن باندے ذبحن پہنے دل سرا حف حف کئی ذبحن پا حف حف کے دل سرا یا پہو کی دن کو بانے فالموریات قدحن بیاور راو باسن کی دی قدحن پا وحلو دنالن سرا فالموریات قدحن بیا اور پور تکون کی دی قدحن پسو وحلو سرا پکو وحلو سرا پا نالون وحلو سرا پا وحلو دخپو سرا فالمغیرات صبحن بیا حملہ کون کی دی صبحن پا وقت صبا کے فالمغیرات بیا حملہ کون کی دی صبحن پا وقت سحر کے فاثرن به نقا فاثرن نراوچت کڑو به پدے سرا نقعن گرد غبار گردنا دڑی فوسطن به جمعان ورننزی پدے سرا پٹولگی کے دا کافرانو فوسطنا نپمنس کی ورننزی به پدے سرا جمعن پٹولگو کے ان الانسان یقینا انسان چه دے لربی دخپل رب دا پارا لکنوت خامخانا شکر دے و انہو یقینا دے علا ذالک پدے باندے لشید خامخا خبر دے و انہو یقینا دے لحب الخیر محبت دا مال دا وجل شدید خامخا دیر سخت دے و انہو یقینا دے دا انسان لحب الخیر پمین دا مال کے محبت دا مال دا پارل شدید دیر سخت دے افلا یعلمو آیا نپویگی دے اذا بوسر نو کلچ دے راپور تکڑیشی کلچ راپور تبکڑیشی ما اغس فی القبور چپا قبرن کی دی وحصل اخکار بشی ما اغس فی الصدور چپا سینو کی دی اخکار بکڑیشی ما اغس فی الصدور چپا سینو کی دی ان ربهم یقینا رب دوی بهم پدوی بانی یوم ذن پدا غرض لخبیر خامخا خبردار دے